پولیس ملازمین نے اک ڈکیتی دی واردات کیتی۔ آپ لوگ کون ہیں؟ آپ لوگ کون ہیں؟ اس طرح سے کیوں آ رہے ہیں؟ بیٹا، آپ کو نظر نہیں آ رہا کون ہے؟ آپ سے بدتمیزی کریں گے تو زیادہ۔ میں نے کہا، بیٹا، آپ اندر چلے جاؤ۔ ڈی وی آر کدھر ہے؟ ڈی وی آر کدھر لگا ہے؟ وہ ویکھ لے، وہ ویکھ۔ کس کا سسٹم لگا ہوا ہے؟ سی سی ٹی وی کیمریاں دے ریکارڈ دی جگہ تے نیانے دا پلے سٹیشن چک کے لے گئے۔ اسیں مونہاں تے ماسک پائے ہوئے آ، اسیں ڈاکو آں پولیس دی وردی دے وچ۔ جناب، لیڈی کانسٹیبل کتھے آ؟ میں اج پڑھدا پیا سی، سینئر صحافی ملک ریاض صاحب نے اک تحریر لکھی سی۔ السلام علیکم۔ اچھا جی، مدینہ ٹاؤن دے علاقے دے وچ پولیس ملازمین نے اک ڈکیتی دی واردات کیتی۔ ڈکیتی دی واردات دے وچ اوہناں نے کہیا کہ سی سی ٹی وی کیمرے the record وی اسیں نال لے جائیے، لیکن اوتھے اوہناں نال دھوکا ہو گیا۔ سی سی ٹی وی کیمریاں دے ریکارڈ دی جگہ تے نیانے دا پلے سٹیشن چک کے لے گئے تے اوتھوں ہی ساڈی خبر دا آغاز ہو گیا۔ اوہ کہندے آ نا، جدوں گدڑ دی موت آندی آ، اوہ شہر ول نوں بھجدا وا۔ ایہناں نے جناب عالی نیانے دا پلے سٹیشن چک لیا۔ اوہ بی بی حالانکہ کہن وی ڈئی آ، اوہدے وچ کیمرے دے وچ آواز وی ریکارڈ ہون ڈئی آ کہ ویرا، ایہہ نیانے دا پلے سٹیشن آ، ایہہ ڈی we are نہیں ہیگا۔ او رہن دے بی بی، تینوں پتا کہ سانوں پتا وا؟ اسیں جناب عالی پولیس اہلکار آں، مونہہ دے اتے ماسک پا کے آئے، بھاویں ڈاکوآں طرح، اک علیحدہ گل آ، لیکن پولیس اہلکار آں، وردیاں پائیاں ہوئیاں۔ بی بی کہندی آ، "بھائی، آپ کون ہیں؟" تہانوں نہیں نظر آ رہیا اسیں کون آں؟ اسیں مونہاں تے ماسک پائے ہوئے آ، اسیں ڈاکو آں پولیس دی وردی دے وچ۔ جناب، اسیں تہانوں دساں گے اسیں کون آں۔ اوہ جناب اک ایس اندر وڑیا، اک اوس اندر وڑیا، اک اوس اندر وڑیا، اک اوس اندر وڑیا، جیہڑی شے لبھی لویٹی، شاپراں چ پائی، لے کے اللہ دے سپرد ہو گئے۔ ہن میں جناب عالی ایتھے آئی جی پنجاب نوں مخاطب کراں گا، سی پی او فیصل آباد اور آر پی او فیصل آباد نوں بالکل مخاطب نہیں کراں گا، کیونکہ ساڈے شہریاں دا ایہہ کہنا وا، ایہہ شریف لوک نیں، ایہہ سادہ لوک نیں۔ ایہناں دی کارکردگی اوس دن ڈی I سی دی میٹنگ دے وچ کھل کے سامنے آ گئی۔ ایہناں نوں ہن کہن دی لوڑ نہیں ہیگی۔ صرف آئی جی پنجاب اور وزیر اعلیٰ مریم نواز نوں گزارش کراں گا کہ میڈم اور آئی جی صاحب، تسیں اک ایس او پیز بنائے نیں کہ ریڈ کرنا اگر کسے گھر دے وچ لیڈی کانسٹیبل ضروری آ، تاکہ کسے دی ماں بھین دا تقدس پامال نہ ہووے۔ ایس ریڈ دے وچ میں لیڈی کانسٹیبل پچھنا چاہواں گا، سر، بالکل ایہہ مجرم ہوئے گا، بالکل ایہہ ڈکیت ہوئے گا، بالکل ایہہ قاتل ہوئے گا، بالکل ایہہ دہشت گرد ہوئے گا، ایہنوں پھڑ کے الٹا لٹکا دیو۔ لیکن لیڈی کانسٹیبل کتھے آ، جتھے میری ماں، بھین اور ساڈے وطن عزیز دی خاتون دی عزت پامال کیتی گئی آ، اوہدا دوپٹہ سر تے نہیں ہیگا اور ایہہ پولیس اہلکار ماسک پا کے اندر وڑے ہوئے آ، جنہاں نے اپنی شناخت چھپائی ہوئی آ۔ او بھائی جان، ڈاکو اپنی شناخت چھپاندے آ، پولیس اہلکار اپنی شناخت نہیں چھپاندے۔ جناب، آئی جی پنجاب دے ایس او پیز نوں وائلیٹ کیتا گیا وا۔ اوہ کتھے نیں جناب تہاڈے ایس او پیز؟ تسیں ایہتے نوٹس لینا وا۔ بالکل ساڈے سی پی او فیصل آباد صاحبزادہ عمر بلال نے ایہتے نوٹس نہیں لینا۔ میں اج پڑھدا پیا سی، سینئر صحافی ملک ریاض صاحب نے اک تحریر لکھی سی، سی پی او صاحبزادہ عمر بلال اور اوہناں دی ٹیم جرائم تے قابو پان تے مکمل طور تے ناکام ہو گئی آ۔ شہری جیہڑے آ، اوہ عدم تحفظ دا شکار نیں۔ بالکل ملک صاحب، تسیں ٹھیک کہیا۔ میں جناب دی نظر اک ہور نکتہ رکھنا چاہنا واں۔ جناب، ایہہ سی سی ٹی وی فوٹیج دیکھو، تسیں کہوو گے کہ ایہناں دیاں ٹیماں آپ جا کے گھراں دے وچ ڈاکے مارن لگ گئیاں، مونہہ تے ماسک پا کے ڈاکے مارن لگ گئیاں، اوہناں دے ڈی we are چکن لگ گئیاں، اوہناں دیاں خواتین نوں ہراساں کرن لگ گئیاں، پرائیویٹ گڈیاں تے جان لگ گئیاں۔ ہن ایتھے جناب دا اک کالم میں دیکھنا چاہواں گا کہ سر، ایتھے اک کالم لکھو اور مکمل طور تے تحقیقات کرو کہ اصل حقائق ہے کی آ۔ اچھا جی، سی سی ٹی وی ویڈیو سامنے آ گئی، خواتین نوں ہراساں کردے نظر آ گئے، پولیس اہلکار ڈی we are دی جگہ دے اپر پلے سٹیشن چکدے نظر آ گئے، اوہناں دے گھروں سامان چک کے لجاندے نظر آ گئے، کسے وی خاتون توں بغیر ریڈ کردے نظر آ گئے، خواتین نوں ہراساں کردے نظر آ گئے۔ ایہہ ساری صورتحال دے باوجود تھانہ مدینہ ٹاؤن دی پولیس نے مقدمہ درج کرن توں صاف انکار کرتا، کیونکہ اوہناں دے پیٹیں پند پائی سی۔ اوہناں نے جناب عالی درخواست دتی سی پی او فیصل آباد نوں، اوہ درخواست وی ردی دی ٹوکری دی نذر ہو گئی۔ اوہناں نے فیر درخواست دتی ہور افسر نوں، اوہ درخواست وی ردی دی ٹوکری دی نذر ہو گئی۔ اخیر اوہناں نے جناب عالی عدالت نال رابطہ کیتا کہ جناب، ساڈے پولیس اہلکار کسے دی نہیں سندے، ساڈے نال ڈھیر زیادتی کر گئے آ، لہٰذا ایہناں دے اپر مقدمہ درج کیتا جاوے۔ ہن مینوں ایس گل دی سمجھ نہیں آندی، فیر اسیں کداں کہواں گے کہ سی پی او فیصل آباد سانوں انصاف دئے گا، کداں کہواں گے آر پی او فیصل آباد سانوں انصاف دئے گا؟ بھائی، میں تاں ایہناں لوکاں نوں وی کہواں گا کہ تسیں آئی جی پنجاب دے بوہے تے جاؤ، مریم نواز دے بوہے تے جاؤ، کیونکہ ساڈے فیصل آباد دے ممبرانِ پارلیمنٹ اور ٹکٹ ہولڈر تاں آپ ایہناں توں بڑے تنگ نیں۔ اوہ تاں آپ پٹن ڈئے آ کہ ساڈے شہر دا بیڑا غرق کرن والے ایہہ لوک نیں، ایہناں دے آن دی وجہ توں ساڈے شہر تباہ و برباد ہو گیا۔ ساڈے شہر دے وچ چوری، ڈکیتی، قتل و غارت دی شرح انتہا تے پہنچ گئی اے۔ لہٰذا میری ایہناں بھائیاں دے اگے وی گزارش اے، لاہور دا رخ کرو اور اوتھے جا کے دسو کہ فیصل آباد دی پولیس توں فیصل آباد دی عوام دا اعتماد مکمل طور تے اٹھ چکیا وا۔ لہٰذا ہن تسیں آ کے ہی کوئی کارروائی کرو۔ بہت شکریہ۔